لفظ آئے تے اکھی دے نال منظر ڈٹھے اللہ اکبر میرے پاک نبی دے غلاموں صدا وقت ایک جے نہیں راندے اللہ دا قرآن دے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ لوگاں دے تے ایام دی ایک جے نہیں راندے وقت گزرے جڑے ویلے جناب مختار سکسی دی حکومت ہے انہیں اعلان کیتے لوگوں لسٹاں تیار کرو نہ لکھو جڑے جڑے بھی دشمنان حسین جڑے جڑے بھی قاتلان حسین انہیں سارے کو عبرتناک سزا دیتی والے لوگوں نہ لکھی گئے لسٹاں بن گیا جڑا بھی ہتھے آنے ان کو سزا پیا مل دل گرفتار ہو گئے ایک او ظالم جڑا حضرت امام علی اکبر پاک دا قاتلہ حضور دے غلاموں حضرت امام علی اکبر پاک دا قاتلہ لوگاں کنے پوچھدا ہوتے لوگوں میں کو دساؤ جان دی پناہ چاہی دیئے کتھا جان دی پناہ مل سی لوگاں دل لگاون مدینے سید صابر بھی ہونل سید سخی بھی ہونل سیدہ دے در تے جھکوال اگر ملے تو اٹھاؤں خیرات مل پوسیا حضور دے غلاموں چلدا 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 جدا مدینے پاک پہنچائے لوگاں کرے پوچھدا دے محلہ سعادات کتنا ہے جدا پتہ چلے آئے ایک دروازے تے آئے جتنا تحریر موجود ہے فرمایا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا جب ای دروازے تے آیا ہے دروازے تے دستک دیتی سی میرے امام سجاد زین العابدین لوگوں سجاد کیوں آکھا ہوئے نے میرے امام دا اصل نام مبارک علی اوسط ہے لیکن سجاد ای واسطے آدن آپ ہر ویلے اللہ دی عبادت کران دے زین العابدین ای آکھا ہوئے نے عبادت کرن والا دی زینت میرے امام دروازے تے آئے کیا بے دل مسافر آیا کھڑے او جوانے جڑا حضرت امام علی اکبر پاک دا قاتل ہے آگے میرے امام سلام کیتا ہے فرمایا جی کی میں آئے ہوئے آدھے پردیسیا رامنا جانا بکا ہاں روٹی چاہی دیئے پیاسا ہاں پانی چاہی دائے رامنا جانا بستر چاہی دائے میرے امام فرمائے ٹھہر وال لوگوں میرے تو امام سجاد گھر واپس آئین اکھاں وچوں نیرن تو سارو پانی دی صورت جہان جاوے پر میں پوچھدا جے سامنے بھرا دا قاتل آیا کھڑا ہوئے او امام دا حال تے کیفیت کیا ہو سی گھر آئین اکھاں وچوں نیرن حضرت بی بی زینب پاک فرمیدہ پتر سجاد کیوں کھڑا رونے اماں دروازے تے مہمان آیا کھڑے پتر مہمان تا اللہ دی رحمت ہونل اماں او تے مہمان ہونل جڑا رحمت ہونل اج جڑا سارے در تے مہمان آئے اے بڑا عجیب مہمان ہے پتر کون ہے میرے پاک امام اپنی پھپھی اماں دا ہاتھ نپے آئے جڑی گل کیتی ہے توجہ کرے سو میرے امام نے کیا فرمائے ہاتھ پکڑ کے ملکہ جنت دے آکھا سونے دے سلطان چاہے سانگ ماری میرے اکبر کو آج او سادہ شکل کو دیکھ کے یاد آ گئے او کربل دا میدان معلوم
थी गए पिया होण लहंदे मेरा अकबर वीर जवान। जी बिस्मिल्लाह मैं बल पढ़दा हनीफ भाई तेरे ज़ौक़ दी क्या बात है अल्लाह राज़ी होए। जी जी बिस्मिल्लाह हंजुआ दी नियाज देंदे पे आज साहब महफिल दी कबूलियत दी निशानी है। हाथ पकड़ के मलका चलत दे आका सोने दे सुल्तान कै सांग मारी मेरे अकबर को आज ओ सादा मेहमान ओदी शक्ल को देख के याद आ गए ओ करबल दा मैदान मालूम थी गए जिवें हुण पिया लहंदा मेरा अकबर वीर जवान। मेरे भिरा हुक्म दिता जो सबू जुमले अली अकबर दे सुनवा छोड़ाए। आओ मैं पढ़ना चाहना उस्ताद नासिर साहब तुहाडा सदा दस्तूर कई दा जवान पुत्र तुर वने प्यो बुगड़ा होए मैयत दे नेड़े नहीं आवन देंदे जनाजे को मोड़ा नहीं देवन देंदे मत्ता हां को चलावे मत्ता जिगर फट वने मत्ता दिल दा अटैक थी वने। आ मेरे हुसैन दा सबर करे जदा कोई मसला दीदा मर वने प्यो खड़दा मैया तू दूर खोल पग ऊंदी दे वालोए दिन झुक वेंदी कमर जरूर मैं वारो मारी जा प्यो अकबर दा जेड़ा सफर के विच मशहूर पाए तलियां टेक के पुछदा किदे गया मेरी अखियां दा नूर। नारे तकबीर। हुजूर दे गुलामों मेरे पाक इमाम फरमाए अम्मा आज ओ मेहमान मेरी सैना दी पुत्र सजाद वन को बिल्हा उको बिस्तर दे उको रोटी दे उको पानी दे। लोगों मेरे इमाम खुद रोटियां चाचा दे रहन ओ पानी मंगदा हा मेरे इमाम खीर देंदे आ बाबा जी एक दी नहीं दो दी नहीं त्रै दी नहीं चार दी नहीं 40 जुहारा ओ मेहमान बन के रहता रहे गए मेरे इमाम खिदमत करेंदे रह गए जरा 40 दी गुजरन आदे किबला हुण में कोई इजाजत देओ पाक इमाम फरमाए ठहर वनो हजरत इमाम सज्जाद पाक घर आदन पुप्पी अम्मा आज इजाजत पिया मंगदे हुण तवज्जो कराए ए जुमला बड़ा औखा है मैं किवें पढ़ा मेरी सैन फरमे दिया पुत्र सज्जाद वन दे करो पोछा घर विच धिया चोखा घर विच धिया चोखा मुसलमानों पाक इमाम पूछा ओदे मेरे दो धिया हजरत इमाम सज्जाद वापस वाला अम्मा ओदे दो धिया मेरी सैन दो यमनी चादर निकल फरमाए चाची वालों को आन दे को आग जदा घर वने साडे तरफों दो चादर वन के अपनी धिया दे सिर ते जपावे धी होंदी है अल्लाह करे हर धी दे सिर दी चादर सलामत रावे साला धी दा पर्दा कैम रवि धी मंग खैरा लख बहंदिए बन नौकर तेरे वेड़े दी चुन गलियां दे ओ कख बहंदिए शाहीन जुटी कवड़ी खड़ो करनी ओ अख बांधिए तेरे सामने थी दे पुत्र तेरा धी
عزت تیری رکھوالی ہے۔ جی میرا ویر اللہ تیرے رزق دی خیر کرے، جوانیاں مانو، اللہ پاک ہر دی دھی بھیڑ کو سلامت رکھے، در در دی اٹھے کرم کو رب بچاوے۔ اے لوگوں میں ملک پھردا بن کے دیکھو جنہ علاقے وچ سیلاب آیا ہوتے لوگ سودے جناب والا بیٹیاں بھی نال بیویاں بھی نال بچے بھی نال روڈاں تے روندے پئے۔ اللہ پاک نواب کربلا دو صدقہ ہر دھی بھیڑ کو اللہ محفوظ رکھے۔ حضور دے غلاموں میرے امام چادر چائن دتیا نے ہونا دے صحیح اجازت دے۔ حضرت امام سجاد پاک فرمائے سارے کریم نبی دی شریعت دا حکم ہے جدا مہمان کو ٹورو 40 قدم نال ٹور کے ونجو والوں کو الوداع کرو۔ جو لمحے کو روانہ کی دیا جدا پاک امام ٹور کے آئے 40 قدمہ تو بعد میرے امام الوداع کیتا ہے۔ جدا الوداعی سلام کیتے نے انہیں دیکھ کیا دے امام میں کو لگ دے میں کو پہچانا کہنی ہے رودا ایو علامانا۔ میرے امام فرمائے ظالمہ چپ کر ول بھلا پیراوہ دے قاتل بھی کہیں کو بھول دے بھلا پھراواں دے قاتل بھی کئی کو بھول دیں وہ دے قبلہ میں کو پہچان کی دعوے بھل اتنا خدمتاں کیوں کریں دے رہ گئے۔ آپ نے فرمایا ہاں اے دا جواب دے کو میں دیوا چکان اساں توڑے کول آیا سے تساں سارے میزبان آوے اساں توڑے مہمان آسے جیڑا کچھ تو کو ٹھان دی آئی تساں کر دکھائیے جدان تو سارے کول آئے اساں تیرے میزبان آسے تو سارا مہمان آوے جیڑا کچھ ساکو ٹھان دی آئی اساں کر دکھائیے۔ بلکہ میں بے لفظیں جاکھا میرے امام فرمائے او تہاڈے خون دی تاثیر ہے اے ساڈے خون دی تاثیر ہے۔ جیو جئی کہیں دے خون دی تاثیر ہوندی ہے ان دا اثر بھی اوہ جیاں ہوندے تو الحمدللہ سا اون کھرانے دے منن والے ہیں جنہاں دشمنہ کو بھی دعاواں دیتی ہیں۔ راضی بیٹھے ہوئے ہاں ٹھرے ماشاءاللہ آج سچ کوٹا پورا ٹھیک ہے زندگی باقی ملاقات باقی میں ای حق کو نہیں جو بندہ اتنا طویل لمبا محفلہ کو کر ونجے جو سویر دی نماز دی رہ ونجے بل چاستا نہ ہی نہ محفلہ کراون دی میں تا آدھارانا پتر چنگے کام کر رہے پیو مادہ ہاں ٹھر دے اکھی ٹھر دین امتی نماز دی پابندی کرے نبی جا اکھی ٹھر دین ماشاءاللہ سبحان اللہ تیری مرضی تو نبی جا اکھی ٹھارے یا نہ ٹھارے ایک استاد صاحب قبلہ تواری اپنی مسجد دے امام صاحب بیٹھن اللہ دے بندے جیڑا سارے بالیں دے سکول دا استاد ہوئے او جو آونے اسا اودے تے اگو پیچھو بھوندے ودے ہونے جو سارا ٹیچر استاد آگے جڑا نبی دے مسلح دا وارث ہے سارے دل وچ اودی عزت احترام نہیں ہوندا خدا دی قسم ہے جڑا نبی دے مسلح دا وارث بنا کرے نا اے کوئی تہاڈے سارے پیو دا ملازم نہیں یہ اللہ رسول دے در دی نوکری رکھ لیندے مسجد نال دل لاؤ اللہ دے گھر نال تعلق جوڑو اے عذاب اے سیلاب اے مصیبتاں اے زلزلے دوجی تریجی رات لگاتار مسلسل زلزلے آندے پائیں سیلاب دا حال تواڈے سامنے ہے بادل پھٹتے پائیں اے سارے گناہ دی شامت ہے اپنے آپ کو اللہ دے دربار جھکاؤ گناہ میں کنے معافی منگو رب بھی راضی تھی وے رب دا رسول راضی تھی وے اور محسوس نہ کرائے میں توڑے کنو صرف 2-3 منٹ توڑے قیمتی ٹائم میں جو منگدا اے جڑا میرا نال دا ڈرائیور ہے